بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، یہ قرآن دے نال آئیاں بہاراں۔ تھوڑی جی نا ایکو کٹا کے والیوم کھول دے، ایکو تھوڑی جی کٹا دے۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آئیاں بہاراں۔ کلام خدا نو جنہاں سینے لایا، جزاک اللہ، کلام خدا نو جنہاں سینے لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں۔ میں قرآن دے ہر سپارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل پیارے تو صدقے۔ جے قرآن دے نال دلوں پیار پاویں، فیصلہ بدیا، جے قرآن دے نال دلوں پیار پاویں، ایک قرآن دے وچ منافع ہزاراں۔ حضرات و حاضرین، آج دی عظیم الشان سالانہ تاریخ ساز پیغام قرآن کانفرنس، جو کہ اس جامعہ مسجد مکی اہل حدیث علاقہ مقصود آباد فیصل آباد دے اندر انعقاد پذیر ہے۔ قابل عزت، قابل احترام محترم جناب حاجی عزیز الرحمان صاحب اور محب علماء محترم جناب حاجی سجاد کمبو صاحب، اور اس مسجد کی انتظامیہ، نمازی، جماعتی احباب جنہ دی دعوت تے تقریباً 2 سال دے بعد حاجی عزیز الرحمان صاحب دے بار بار حکم اور اصرار تے میں تسا احباب دی خدمت اندر حاضر ہویا۔ اسٹیج تے خادم علماء محترم جناب حاجی عبدالقدوس صاحب
اور میرے پیارے بھائی محمد عثمان سلیم صاحب اور دیگر برادران تشریف فرما ہے، میری دعا ہے اللہ میری حاضری تساں حواب دی تشریف آورینو شرف قبولیت نال ہم کنار فرمائے۔ رمضان المبارک اپنی آخری منزلہ طے کر رہا ہے، کتنے ایسے لوگ سن جڑے پچھلے رمضان ساڈے اندر موجود سن، کتنے ایسے لوگ سن جڑے رمضان المبارک دی ابتدا اندر ساڈے نال موجود سن، کتنے ایسے ماواں دے پتر پیواں دے بچے بہناں دے ویر بھائیاں دے بھائی جنہاں شروع رمضان اندر سحریاں افطاریاں ساڑے نال کیتیاں، لیکن آج وہ نظر نہیں آ رہے۔ دعا کرو اللہ انہاں دیاں آخرت والیاں منزلہ آسان فرمائے۔ 27ویں دی تاک رات ہے، اور ایک وہ رات ہے کہ جدے بارے قرآن نے آکھے ہے إِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ تَنَزَّلُ الْمَلَائِكَةُ وَالرُّوحُ فِيهَا بِإِذْنِ رَبِّهِم مِّن كُلِّ أَمْرٍ سَلَامٌ هِيَ حَتَّىٰ مَطْلَعِ الْفَجْرِ۔ فرمایا بے شک اساں ایک قرآن نو قدر والی رات اندر اتارے ہے، توفیق کی جانو قدر دی رات کی ہے۔ اور رات اللہ فرماندے نے اسی اس رات نو 1000 مہینے دی عبادت نالو افضل بنا دیتا ہے۔ جس رات دے اندر بے شمار فرشتے اترتے ہیں اور سید الملائکہ حضرت جبریل روح الامین علیہ السلام ساری دنیا کا چکر لگاندے نے، بلکہ فیصلہ بازیوں حدیث پاک اندر موجود ہے جڑے 5 تاک راتاں دے اندر لیلۃ القدر دی رات نو تلاش کرتے ہیں، رب دی عبادت اندر مصروف تے مشغول رہتے ہیں، جبریل آ کے انہاں رب دے بندیاں نال مصافحہ کرتا ہے۔ کسی نال کوئی MN سلام نہیں لوے، پاویں وہ 2 انگلاں نال نہیں لوے، کسی نال کوئی MN سلام نہیں لے، کوئی DSP SP DPO DCO سلام نہیں لے، وہ دے پیران دا پار فیصلہ آباد دی زمین نہیں چکدی، تے پروانے ہو قرآن دے ہو لاڈلے ہو، وہ دی قسمت تے وہ دے مقدر دے کیا کہنے، وہ دے پاکاں دے وہ دے نصیباں دے کیا کہنے، جیدے نال سلام بھی لیندے تے نوریاں دا سردار جبریل لیندے۔
دعا کر ہاں اللہ اس رات نو ساڈے واسطے لیلۃ القدر بنا دے. تھوڑی جی اچھی آکھو آمین. میں بڑے اختصار نال پیغام قرآن دے حوالے نال قرآن دے پہلو وچوں ایک پیغام دینا چاہنا، ایک گناہ دا ذکر کرنا چاہنا جیڑا گناہ گلیاں اندر ہو رہے ہیں، بازار اندر ہو رہے ہیں، محلے اندر ہو رہے ہیں، مکانہ اندر ہو رہے ہیں، دکانہ اندر ہو رہے ہیں، فیکٹریاں کارخانے اندر ہو رہے ہیں، حتیٰ کہ گڈی کار وچ ہو رہے ہیں. ممبر رسول تے میں بیٹھا، اللہ ذوالجلال دی قسم ہے اس گناہ تو رب دے گھر بھی نہیں بچ سکے. وہ گناہ کی ہے موسیقی والا گناہ، گانے والا گناہ. ہر کن تک یہ لعنت پہنچ چکی ہے. آج دل لا کے دعا کر اللہ سانو اس لعنت کو محفوظ فرما لے. لگتا ہے تو جی نہیں کرتا، اللہ محفوظ فرما لے. اللہ سانو اپنی رحمت کا حقدار بنا. نوجوان کو پوچھو نا گانا کیوں سننا ہے یار، آندا ہے حضرت گانا تا سننا یہ نال میری نیند اڑ جاتی ہے، گڈی واہ واہ چلتی. ایک آندا ہے جی موسیقی تا سننا کہ میرے دکھ مک جاتے ہیں، پریشانیاں مک جاندیاں نے. نہ میرے ویر، میرے بھائی، میرے بزرگ، میری بہن، میری ماں، موسیقی گانا مومن دے روح دی غذا نہیں، بلکہ اللہ دا قرآن مومن دے روح دی غذا ہے. قرآن نال مومن نو چین ملتا ہے. لو اج ذرا وفا تسی کرو تے قرآن دی چڑی میں لاواں گا انشاءاللہ. تے دو باتاں دا تسی خیال رکھنا ہے. ایک تے جدوں قرآن پڑھا تے کی کہنا ہے؟ نہیں بولے. کی کہنا ہے؟ سارے نہیں بولے. اے سجے پاسے والے بول دے نے، آپ پتہ نہیں ادھر والے دم کران آئے نے. کی کہنا ہے؟ تھوڑا جا زور لگا دے ہو. کی کہنا ہے؟ تے جدو آقا دا نام پاک لواں محمد، سارے اینڈ تک باہر تک مجمع آواز آئے ذرا محمد صلی اللہ علیہ وسلم. آقا دا نام سن کے خاموش نہیں رہنا، جھوم جانا ہے، تڑپ جانا ہے. اور مینوں تے یاد آیا میرے تے قائد یزدانی شہید رحمت اللہ علیہ. جا آج تو کوئی 36-37 سال پیچھے چلا جا، تیرے رضاباد دے بازار اندر میرا قائد کہہ گیا، فرماندے نے او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے، او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے، حق انہاں دے ملک نورانی اے دعا فرمان دے. اور بے نصیبہ درود نہ پڑھن والیا رب نہ بخشے جنت تینو، رب نہ بخشے جنت تینو، نہ تو رحمت پاوے
جنت ہویا حرام بخیلا تو کیوں کر جنت جاوے تے گل اگلی سن لے ذرا فرماندے نے نام نبی دا سن کر مومن پھر کہو ذرا سبحان اللہ اور نام نبی دا سن کر مومن جو درود پہنچاون جانا پیچھے چلا جا تیرے انہاں کنا چو آواز گونج دی سی اوے نام نبی دا سن کر مومن تے جو درود پہنچاون او ملک نورانی حق انہاں دے عثمان صاحب ملک نورانی حق انہاں دے اے دعا فرماون فیصلہ بادیا فرشتے کی آندے نے درود پڑھن والے خوش نصیبہ اللہ بخشے جنت تینو آمین کہہ دیو اللہ بخشے جنت تینو نال رسول الہی اللہ بخشے جنت تینو اوے نال رسول الہی دعا منظور نورانی ملکہ فیصلہ بادیا دعا منظور نورانی ملکہ وچ دربار الہی محمد چھل ذرا آئے محمد صلی اللہ علیہ وسلم میں صدقے تے قربان جاواں پروانے ہو قرآن دیو لاڈلے ہو تے میرے نبی دیو دیوانے ہو آج میرا دل کرتا ہے تاک رات اللہ انہوں لیلۃ القدر بنا دے تے میرا دل کرتا ہے آج قرآن دیاں بارشاں پا دیاں آج قرآن دا می پا دیاں آج قرآن دا میں می برسا دیاں پروانے ہو قرآن دے ہو آوازاں دیاں نے اللہ اعلان کر دینے آوازاں دیئے انما المؤمنون الذین اذا ذکر اللہ تڑپ جا کھل کھل آجا لہلہا جا آوازوں دیئے انما المؤمنون الذین اذا ذکر اللہ واجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا آئے قرآن تیرے تو لکھ جان ہوئے تے قربان کر دیا زَادَتْهُمْ ایمانا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ اللہ فرماندے نے بے شک جڑے ایمان والے نے جڑے مومن نے جڑے ایمان والے نے انہاں دے سامنے جدوں اللہ دا ذکر کیتا جاندا ہے انہاں دے دل کمب جاندے نے انہاں دے دل ڈر جاندے نے انہاں دے دل موم ہو جاندے نے انہاں دے دل سخت نہیں رہندے انہاں دے دل نرم ہو جاندے نے واجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا اللہ فرماندے نے جدوں انہاں دے سامنے قرآن پڑھیا جاندا ہے جدوں انہاں دے سامنے قرآن دی آیتاں پڑھیاں جاندیاں نے انہاں دے ایمان ود جاندے نے انہاں دے ایمان اندر اضافہ ہو جاندا ہے او قوالیاں تے نہیں جھوم دے
وہ گانیاں تے نہیں جھوم دے وہ موسیقی تے نہیں جھوم دے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُ زَادَتْهُمْ ایمانا جدوں نہ دے سامنے قرآن پڑھیا جاندہ ہے انہاں دے ایمان ود جاندے نے وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ پروانے او قرآن دے وجہ نہیں سمجھے تے میرا دل کر دے میں قرآن دا جے ایک ہوری مقام سنا دیا شاید کہ کسے کے دل میں اتر جائے میری بات شاید تو کسے نتیجے تے پہنچ کے چلا جائے گل سن لو ذرا یہ سپارہ نامہ سورہ انفال رکوع پہلے حافظو کاریو نوٹ کر لو ذرا ہن میں سپارہ پڑھ لگا 15واں آوازاں ہوندیاں نے اللہ اعلان کر دینے قرآن تیرے تو سارا جہان قربان قرآن تیرے تو میرے ماں باپ قربان قرآن تیرے تو میرے بہن بھائی قربان قرآن تیرے تو میرے سارا قلب قبیلہ قربان قرآن تیرے تو میری جان قربان آواز ہوندی ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ اور بیماروں دکھیو اللہ دا قرآن کی آندہ ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ فرماتے نے ایک قرآن موسیٰ اتارے ہے اللہ فیصلہ باتی اج مینوں پوچھ دینے اللہ ایک قرآن کیوں اتارے ہے اللہ ایک قرآن کیوں نازل کیتا ہے فرمایا سنا سنا ربانی قرآن سنا تے ترجمہ سنا اللہ فرماتے نے ایک قرآن اسا اتارے ہے نزل ينزل تنزیل وچ طالب علم جمع متکلم دا سی گئے اللہ فرماتے نے ایک قرآن اسا اتارے ہے مومن علی شفا بنا کے ایک قرآن اسا اتارے ہے مومن علی رحمت بنا کے پروانے او قرآن دے او اجے بھی نہیں سمجھے تے میرا دل کر دے میں قرآن پاک دا ایک ہوری مقام سنا دینا آواز پیوں دیئے اللہ اعلان پہ کر دینے یا ایوہ الناس قد جاتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور جنہوں قرآن نال پیارے پھر کہے سبحان اللہ جنہوں قرآن صاحب قرآن نال پیارے دو میں اچھو کے کہے سبحان اللہ اللہ فرماندے نے اے دنیا والے ہو ایک قرآن اسا اتارے ہے لوکاں لی نصیحت بنا کے لوکاں لی شفا بنا کے لوکاں لی ہدایت بنا کے تے مومناں لی رحمت بنا کے فیصلہ بادیو پتہ لگا قرآن آیا رحمت بن کے قرآن آیا ہدایت بن کے قرآن آیا ساڈے لی شفا بن کے قرآن آیا ساڈے لی رحمت بن کے تے گانا کیے موسیقی کیے اوے گانا سنن والے اوے موسیقی سنن والے مینوں نہ سن میری گل نہ سن پر رب دا واسطہ دے کے میں کہاں گا اللہ دا قرآن سن لے تے بعد جا کے تقریر دے بعد ترجمے والا قرآن لے کے پڑھ لئی اینا کانال پڑھ لئی تے تسلیاں کر لئی آوازاں دیاں نے سپارہ کی کیا نوٹ کرو حافظو آواز دیئے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا هُزُوًا أُولَئِكَ لَهُمْ عَذَابٌ مُهِينٌ ترجمہ سن لو ذرا اللہ فرماتے نے پیغام قرآن میرے حاجی عزیز الرحمان صاحب نے کانفرنس دا عنوان رکھے ہے قرآن دا پیغام پلے بن لے قرآن
قرآن دا اعلان نوٹ کر کے لے جا، دل و دماغ دیاں تخلیاں تے منقش کر کے لے جا۔ اج دی کانفرنس دا پیغام، اج دا پیغام قرآن کانفرنس دا اعلان، اللہ فرماندے نے کچھ لوگ ایسے بھی نے، لوکاں وچوں کچھ بندے ایسے بھی نے جڑے گلوکارا ویچ دے نے، جڑے گلوکارا دا کاروبار کردے نے، جڑے موسیقی دا کاروبار کردے نے، جڑے گانے ویچ دے نے۔ پڑھ لیں ترجمے والا قرآن، آپ پڑھ لیں ترجمے والا قرآن لے کے تسلیاں کر لیں۔ اللہ فرماندے نے کچھ لوگ ایسے بھی نے جڑے گانے ویچ دے بھی نے، گانے خرید دے بھی نے۔ مطلب کی ہے لوکاں نو گانے پر کے دین دے نے، گندے کیبل لوکاں نو لا کے دین دے نے، پھر بعد مہینے بعد آ کے 500 2000 1500 کیبل دا بل وصول کر دے نے۔ میں رب دا واسطہ دے کے کہاں گا میرے تے فتوہ نہ لائیو میرے دوستا، اوے میرے ویرا، اج دا میرا پیغام ویڈیو دے ذریعے کسے گانا ویچن والے تک پہنچ جائے، انہوں میں کہاں گا یار میری نہ من، قرآن پڑھ لے، آپ پڑھ لے، میرے کسی خطیب دی نہ من، قرآن آپ پڑھ لے تے ترجمے تے غور کر لے۔ اللہ فرماندے نے وہ لوگ جڑے گانے بیچ دے نے، گانے خرید دے نے، وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ، ایدے تو مراد گانا ہے، لہو الحدیث تو مراد موسیقی ہے، لہو الحدیث تو مراد گلوکار ہے، لہو الحدیث تو مراد اداکار ہے، لہو الحدیث اگے کیے لیُضِلَّ عَن سَبِیلِ اللَّہ، او گانے تاں بیچ دینے، او گلوکارہ دا کاروبار تاں کر دینے، لیُضِلَّ قرآن لیُضِلَّ عن سبیل اللہ، تاکہ لوگاں نو رب دے رستے تو دور کر دیتا جائے، لیُضِلَّ عن سبیل اللہ، تاکہ لوگاں نو قرآن تو دور کر دیتا جائے، لیُضِلَّ عن سبیل اللہ، تاکہ لوگاں نو حدیث تو دور کر دیتا جائے، لیُضِلَّ عن سبیل اللہ، تاکہ لوگاں نو نمازاں تو دور کر دیتا جائے، لیُضِلَّ عن سبیل اللہ، تاکہ لوگاں نو تراویاں تو دور کر دیتا جائے، لیُضِلَّ عن سبیل اللہ، تاکہ لوگاں نو توحید تو دور کر دیتا جائے، لیُضِلَّ عن سبیل اللہ۔ آگے کیے وَيَتَّخِذَهَا هُزُوًا، ایک تے من دے نہیں، ایک تے قرآن دی گل من دے نہیں، علماء تھک گئے نے واز کر کر کے، علماء اک گئے نے واز کر کر کے، ایک تے من دے نہیں، قرآن اندہ وَيَتَّخِذَهَا هُزُوًا، دوجا مذاق کر دینے، نمازیاں نو ٹھٹھا کر دینے، نمازیاں نو تنگ کر دینے۔ اب دیکھیاں نے تواڈیاں نمازاں، دیکھیاں نے تواڈیاں تہجداں، اور دیکھے نے تواڈے سجدے، ایک تے من دے نہیں، دوجا مذاق کر دینے۔ اللہ فرماندے نے انہاں بد نصیباں دا انجام بھی سن لو، فرمایا اولئک لہم عذاب مہین۔ اللہ فرماندے نے اے ایسے بد نصیب لوگ نے، انہاں دی اسی ذلیل کرنے والا عذاب تیار کر دیتا ہے۔ پیغام قرآن، پروانے ہو قرآن دے ہو، قرآن سنے ہیں، میرا دل کر دے میں مصطفیٰ دا فرمان بھی سناواں، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد، سارے نہیں بول دے جناب محمد۔ اسٹیج سیکرٹری کہہ رہا سن آفت صاحبان قرآن و حدیث سنان تے فیصلہ آبادیو ساڈے کول قرآن و حدیث تو علاوہ ہے کی ہے؟ کیوں جی حاجی عبدالقدوس صاحب، ساڈے کول قرآن و حدیث تو علاوہ ہے کی ہے؟ اہل حدیثو اللہ تو انو اہل حدیث ہونا مبارک فرمائے۔ میرے تے قائد نہیں آکھنا جیتے ہاتھ قرآن حدیث ہوئے، جنہوں قرآن حدیث نال پیارے ہو کہے سبحان اللہ۔ اور اسی لوکاں نو مرثیے نہیں سنا دے، اسی لوکاں نو ٹولے نہیں سنا دے،
اسی جدو سنانے قرآن سنانے حدیث سنانے تائی میرے یزدانی شہید نے کہنا جیتے ہاتھ قرآن حدیث ہوئے او دی قسمت دی کیریس ہوئے تیرے لیلا تے مجنونوں او کی سمجھے تیرے لیلا تے مجنونوں کی سمجھے تیرے سسیاں تے ہیرانوں کی جانے تے فیصلہ بادیا گل سن لے جیتے ہاتھ مسلم بخاری ہے جیتے ہاتھ اور جیتے ہاتھ مسلم بخاری ہے جیتے ہاتھ مسلم بخاری ہے او دے کولتاں دولت ساری ہے جیدے ہاتھ مسلم بخاری ہے او دے کولتاں دولت ساری ہے تیرے کنز قدوری نو کی سمجھے تیرے قولاں کے آسانوں کی جانے تے گال سننا فیصلہ بادیا میرے قائد نے آکھنا تیرے فیصلہ باد اندر میرا یزدانی شہید دعائیں دے گیا کیا کیا توحید تے قائم جہان جدی کسے اگے نہیں نیری آن جدی تیرے خجرانوں کی سمجھے اور تیرے خجرانوں کی سمجھے تیریاں چھریاں زنجیرانوں کی جانے تے جیتے ہاتھ قرآن مجید ہوئے نالے حدیث دیوی تائید ہوئے سب سام میدان دا مالک ہو یزدانی میدان دا مالک ہو ربانی میدان دا مالک ہو تیرے مشرق شریرانوں کی جانے آمینہ دلال جناب محمد چھال لائے ذرا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے جگہ دے پیر فرما دینے قال لا تبی الکائنات ولا تعلموہن ولا تشتروہن وثمنہن حرام ولا خیر فی تجارت فیہن آقا فرما دینے خبردار گلوکاری دا فن نہ سکھیا جے گلوکاری دا فن نہ سکھایا جے آج تیرے فیصلہ باد دے اندر تیرے معاشرے دے اندر بقیدہ سینٹر کھل چکے نے 20,000 دے دیو جی گانا گان دا ول سکھ لو 30,000 دے دیو ڈانس دا ول سکھ لو 50,000 دے دیو ریسلنگ دا ول سکھ لو میرے آقا فرماندے نے قال لا تعلموہن ولا تشتروہن وثمنہن حرام جگہ دے پیر فرماندے نے جیڑا بندہ گانے دی قیمت وصول کردا ہے جیڑا بندہ گلوکاری دی قیمت وصول کردا ہے گل میری نہیں ہو فیصلہ بادیا میرے تے فتوی نہ لئی آقا فرماندے نے جیڑا بندہ گلوکاری دی قیمت وصول کردا ہے فرمانے مصطفیٰ آقا فرماندے نے وَسَمَنُهُنَّ حرام او بندہ حرام کماندا ہے اور کیبل دا بل وصول کرنے والے ہو میمری کارڈا چ لوگاں نوں موسیقی بھر کے دین والے ہو نوجواناں نوں میمری کارڈ دے اندر گندیاں فلماں ریکارڈ کر کے دین والو نوٹ کرو فرمانے مصطفیٰ آقا فرماندے نے وَسَمَنُهُنَّ حرام جیڑا بندہ گلوکاری دی قیمت وصول کردا ہے وہ حرام کماندا ہے ایتھے ہی بس نہیں آقا فرماندے نے وَلَا خَيْرَ فِي تِجَارَةٍ فِيهِنَّ
دینا جیڑا بندہ گانے دا کاروبار کردا ہے موسیقی دا کاروبار کردا ہے آقا فرماندے نے اس کام وچ برکت ہی نہیں اس کام وچ خیر ہی نہیں مینوں یاد آیا حضرت عبداللہ بن مسعود آکھو رضی اللہ تعالی اچھی آکھو رضی اللہ تعالی اللہ دی قسم میں زندہ پتہ نہیں ہو کی گیا جلسیاں نو کرنا دا چسکا بنایا کانفرنساں نو کرنا دا چسکا بنایا ادھروں سننے ادھروں کٹ دینے دوروں دوروں لمان دینے قریتی قرآن اگر صاحب ہر جمعہ دینے ننکانے تو مولا عثمان صاحب گجرہ والے تو آئے نے میں قصور تو آیا میرے آن دا کو مقصد ہے تو آڑے آن دا ایتھے کوئی مقصد ہے کیوں نہیں ہے کہ کوئی نہ جے میں تو انو دو ادھر دیاں سناواں دو ادھر دیاں سناواں اٹھ جاواں تے کی فائدہ میرے آن دا کی فائدہ تو آڑے آن دا پروانیاں انہا جلسیاں نو کرنا دا چسکا نہ بنایا کر مسجد وچ آنے علماء کل بہنے تے کچھ پلے پا کے جایا کرتے ہو دیتے عمل ہی کریا کر دعا کر اللہ عمل دی زندگی عطا فرمائے آقا فرماندے نے الغناء ينبت النفاق کما ينبت الماء البقلا جگہ دے پیر فرماندے نے جڑا بندہ گانا سن دے موسیقی سن دے گلوکارا سن دے گانا بندے دے دل تے اندر ایویں نفاق پیدا کر دیندا جی میں پانی سبزی نو اگا دیندا پتہ لگا بندہ گانا سنن نال مومن نہیں رہندا بندہ موسیقی سنن نال مومن نہیں رہندا پروانے قرآن دے بندہ مومن کیویں بندا ہے بندے دے دل نو چین کیویں ملدا ہے مومن دے دل نو سکون کیویں ملدا ہے آواز آندی ہے اللہ سے فرماندے نے سپارہ 13واں سورہ رات پڑھ لیا جے فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ فرماندے نے جڑے مومن نے جڑے ایمان والے نے انہاں دے دل ڈیریاں چ نہیں لگ دے جڑے مومن نے انہاں دے دل چوکاں چ نہیں لگ دے جڑے مومن نے انہاں دے دل چرستیاں چ نہیں لگ دے جڑے مومن نے انہاں دے دل بازاراں چ نہیں لگ دے انہاں دے دل گندیاں محفلاں چ نہیں لگ دے جڑے مومن نے انہاں دے دل فیس بک یوٹیوب چ نہیں لگ دے اللہ فرماندے نے مومناں دے دلاں نو چین ملدا ہے تے رب دے ذکر نال ملدا ہے پیغام قرآن مومناں دے دلاں نو چین ملدا ہے تے اللہ دے قرآن نال ملدا ہے فرماندے نے ذکر اللہ دا بڑا نرالا پھر کہو سبحان اللہ جنہوں قرآن نال پیار ہے ذرا گج کے کہے سبحان اللہ ذکر اللہ دا بڑا نرالا اور ٹوٹے دلانو جوڑن والا نوجوانا آنا میرا دل فلاں توڑ گیا فلاں توڑ گیا قرآن نو سینے لا قرآن نال دل لا تے گل سن لے اور ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانو جوڑن والا ذکر تے موتی رول بندیا اللہ ہی اللہ بول تے وچ قبر دے بڑا نیرا اللہ محفوظ فرمائے پھر کہو آمین وچ کوئی نوجوانا جنہ یاراں تے اج مان کرنا ہے فلاں یار میرا بڑا چنگا ہے فلاں یار میرا بڑا چنگا ہے فلاں اپنے یار کو میں جان بھی منگا تے جان بھی دے دے گا اللہ ذوالجلال دی قسم جدو موت دا پیغام آ گیا جدو ملک الموت آ گیا انہیں روح قبض کر لئی خالی بت رہ گیا اے او یار او بیلی جڑا جان دین دے دعوے کر دے اسے یار نے بک پر پر کے تیرے تے مٹی دے پا دے نہیں
اس یار نے کئیاں پر پر کے تیرے تے مٹی دیاں پا دینیاں نے فیصلہ بادیا قبر چ یارا کم نہیں ہونا قبر چ بیلیاں کم نہیں ہونا قبر چ ماں کم نہیں ہونا قبر چ باپ نے کم نہیں ہونا قبر چ ویرا کم نہیں ہونا اور پروانیا قبر چ ساتھی بننا ہے تے رب دے قرآن نے بننا ہے دعا کر اللہ قرآن ساڑا ساتھی بنا دے وچ قبر دے بڑا ہنیرا ساتھی اوتھے کوئی نہیں تیرا قبر دا ساتھی ٹول بندیا اللہ ہی اللہ بول آمینہ دے کدی قرآن پڑھ رہے ہیں کدی مصطفیٰ دا فرمان پڑھ رہے ہیں گل سن لے ذرا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے ان اللہ باسنی رحمتا وہدل للعالمین وامرنی ان امحق المزامیر والبرابطہ والاوسان اللتی کانت توبت فی الجاہلیہ آقا فرماندے نے بے شک اللہ تعالیٰ نے منو بھیجے ہے میں دنیا تے جا کے ٹھول ڈمک کے واجے گاجے تبلے سرنگیاں انہاں دا خاتمہ کر دیا میں ٹھول جا کے توڑ دیا میں واجے گاجے جا کے توڑ دیا تبلے سرنگیاں جا کے توڑ دیا آقا فرماندے نے اللہ نے منو حکم دیتا ہے جنہ بتاں دی زمان جہلیت اندر پوجا کیتی جاندی سی انہاں بتاں دا میں کلا کما کر دیا فیصلہ بادیا پتہ لگا آقا دنیا تے آئے گانا مٹان آئے آقا دنیا تے آئے موسیقی مٹان آئے ایک گل میں تیرے کو پوچھنا چاہنا حاجی عزیز الرحمان صاحب نے اتنا انتظام کیتا ہے انہوں نے اتنا انتظام کرن دا کوئی مقصد ہے علماء آئے نے علماء دے ہون دا کوئی مقصد ہے ایک گل میں تینوں پوچھنا چاہنا رب دا واسطہ دے کے تیرے کو جواب لینا چاہنا اوے نوجوانہ دس نہ مینوں اج کلمہ بھی پڑھی جانا ہے قدم قدم تے میرے آقا دیاں مخالفتاں بھی کیتی جانا ہے کلمہ بھی آقا دا پڑھی جانا ہے میرے مصطفیٰ دی سنت دا قتل بھی کیتی جانا ہے کلمہ آقا دا پڑھی جانا ہے نعرے لائی جانا ہے حرمت رسول پہ جان بھی قربان ہے کلمہ میرے مصطفیٰ دا پڑھی جانا ہے شادی ہوئے ساری ساری رات کنجروی میں چاہی جانا ہے کلمہ مصطفیٰ دا پڑھی جانا ہے شادی تے مہندی دی رات فیرغ بھی کیتی جانا ہے اور لڑائی نہیں جھگڑا نہیں بڑے ادب نال احترام نال محبت نال میں تیرے کو جواب لینا چاہنا اوے نوجوانہ میں تیرا خیر خواہ بن کے آیا میں تیرے نال پیار کرنے والا بن کے آیا دس نہ کی فائدہ تیری محبت دا دسو کی فائدہ تیرے نعرے دا کلمہ بھی پڑھی جانا ہے ساری ساری رات مہندی دی رات کنجراں تے نوٹ بھی سٹی جانا ہے کلمہ مصطفیٰ دا پڑھی جانا ہے تیری برات نال تیری جگ نال ڈھول نہ بجے اوے امتیا امتیا کلمہ آقا دا پڑھی جانا ہے تیری برات نال فوجی بینڈ نہ آئے واجہ نہ بجے ڈھول نہ بجے تو آنے برات کا دیئے تے جنازہ جا رہے ہیں کیوں نہیں ہندہ ہے کہ کوئی نہ ایمان نال دسو میں آنے رہے کہ نہیں برات نال ٹھول نہ وجے ہیں برات کا دیئے جنازہ جا جنازہ نہیں تیری غیرت تو ہی جنازہ نکل گئی نعرے بڑے مارنے حرمت رسول پہ جان بھی قربان ہے غلامی رسول پہ موت بھی قبول ہے تے قسم چکی ہے کم ہوئی کرنا جدے تو سرکار نے منع کیتا ہے سر کھپا کھپا کے علماء رہ گئے پر سانو اثر ہی کوئی نہیں ہوتا ہونتے نوجوان رہ گئے اللہ دی قسمیں کئی پیر نام نہاد جعلی پیر میرے موبائل دے اندر ایک پیر دی ریکارڈنگ موجود ہے آندہ ہے منو میرے پیر بھائی نو خواب آیا خواب دے اندر نبی پاک اپنی امت نو بخشوا کے لے جا رہے ہیں تے نال نال ٹول وجدے جا رہے ہیں اگے بکواس کرتا ہے ٹول وجدے جا رہے ہیں تے نبی پاک خوش ہوندے جا رہے ہیں کہو استغفر اللہ کی بنے گا یار قوم نو کیڑے پاسے لا دیتے
آقا علیہ السلام تے یہ چیزاں ختم کرنا ہے، گانا مٹانا ہے، کتنے لکھے ہے؟ اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین. تسی کہنا واہ واہ شیر شور پڑھ لیندا ہی نہ تا واہ واہ پڑھ جی کہڑے پاسے ٹر پیا. اللہ دی قسم ہے ساڈے نوجوان تباہ ہوندے جا رہے ہیں، ساڈے نوجوان لائن بدلتے جا رہے ہیں. پروانے ہو قرآن دے ہو. اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ. پیغام قرآن نوٹ کر کے لے جا. اللہ فرماندے نے اسا مومنات احسان کیتا ہے. اللہ کیڑا احسان کیتا ہے؟ فرمایا انہاں دے وچوں انہاں دیاں جاناں وچوں ایک رسول بھیجے ہے جیڑا انہاں نو آیاتاں دی تلاوت کر کر کے سناندا ہے، جیڑا انہاں دے دلاں نو پاک کردا ہے. کادے تو پاک کردا ہے؟ فرمایا شرک تو پاک کردا ہے، بدعت تو پاک کردا ہے، گانے تو پاک کردا ہے، موسیقی تو پاک کردا ہے. پروانے ہو قرآن دے ہو. میں کدی قرآن پڑھ رہا، کدی مصطفیٰ دا فرمان پڑھ رہا، شاید کہ کسی کے دل میں اتر جائے میری بات، شاید کہ کوئی نوجوان میری اس بات نو پلے بن کے لے جائے. آج تو بعد گانے تو توبہ کر جائے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے لا یکونن من امتی اقوام یستحلون الخز والخمر والحریر والمعازف. آقا فرماندے نے آخری زمانے اندر میری امت وچوں کچھ لوگ جدے ہون گے جڑے شراب نو پسند کرن گے، جڑے ریشمی کپڑے نو پسند کرن گے، مرد ہو کے سونا پہنن گے. آقا فرماندے نے جڑا بندہ دنیا تے رہ کے گندی شراب پیوے گا، اللہ جنت دی پاکیزہ شراب وہ دیتے حرام کر دیں گے. جیڑا بندہ دنیا تے رہ کے ریشم پہنے گا، اللہ جنت دا ریشم وہ دیتے حرام کر دیں گے. جیڑا بندہ دنیا تے رہ کے مرد ہو کے سونا پہنے گا، اللہ جنت دا سونا حرام کر دیں گے. فیصلہ بدیا آقا فرماندے نے جیڑا بندہ دنیا تے رہ کے گلوکاراں نال پیار کرے گا، گانے گان والے نال پیار کرے گا، جگہ دے پیر فرماندے نے اللہ اس بندے تے جنت دا پاک راہ حرام کر دیں گے. تے تسی کہنا جنت دا راہ کی ہے؟ نعرہ تکبیر، بلند آواز میں نعرہ تکبیر. مولانا سلیمان ربانی صاحب مسلک حق الحدیث. آج ذرا دھیان نال بہو، آج تقریر نعرے والی نہیں ہے. اللہ تہاڈا پیار قبول فرمائے. پھر کہو آمین. کیوں بھی جنت دا راہ کی ہے؟ اللہ دا. سارے نہیں بول دے. جنت دا راہ کی اللہ دا. سارے بولو جنت دا راہ کی اللہ دا. تائی تے میرے قائد نے آکھنا او اے راگے اہل حدیثاں دا. قرآن پاک دی آج ذرا میں میرے قائد نے کہنا تیرے رضا باب دی اندر میرا یزدانی شہید دہائیاں دے گیا. کیویں آکھیا؟ اے راگے اہل حدیثاں دا، اے راگے اہل حدیثاں دا، چنگا پاگے اہل حدیثاں دا. اے راگے ایدے وال ویکھیا جے ذرا تے ہن میں تہاڈی گواہی لینی ہے نال بولنا پینا. تہانوں بھی میرے ول نہ ویکھیا جے، میرے ول نہ ویکھیا جے، حاجی عبد القدوس صاحب ول نہ ویکھیا جے، حاجی عزیز الرحمان صاحب ول نہ ویکھیا جے. جنوں ایدے نال پیار ہے تے اے دے نازل کرن والے نال پیار ہے تے جدے تے اے نازل ہویا ہے او دے نال پیار ہے، او ذرا تڑپ جائے، کھل کھلا جائے. فرماندے نے اے راگے اہل، ذرا آواز آئے میں تہاڈی گواہی کوانی ہے. اے راگے اہل، گج کے گج کے گج کے گج کے ذرا. اے راگے اہل حدیثاں دا،
اے راگے اہل حدیثاں دا اوے انہوں ایس کتاب دے اتارن والے دی قسم ہے جڑا اس قرآن دے نام دے نہ بولے او اے راگے اہل حدیثاں دا گج کے ذرا اے راگے اہل حدیثاں دا او چنگا پاگے اہل حدیثاں دا اے گیتے اہل حدیثاں دا خوش نصیب اہل حدیثاں دا سن فیصلہ بدیا اے مانے اہل حدیثاں دا آشان اہل حدیثاں دا اے ذکر اہل حدیثاں دا بولا اے ذکر اہل حدیثاں دا اے فکر اہل حدیثاں دا اے چین اہل حدیثاں دا اے شرف اہل حدیثاں دا اے فرق اہل حدیثاں دا آ قرآن اہل حدیثاں دا رب رحمان اہل حدیثاں دا دعا کر اللہ سانو قرآن دا پیار نصیب کر دے اچھی کہو آمین کیوں جی جنت دا راہ کی اللہ دا نہیں بولے جنت دا راہ کی اللہ دا تے پھر قرآن دا می پا دیا قرآن دی بارش پا دیا قرآن دا می برسا دیا جنتی جنت میں جان گے حدیث پاک اندر موجود ہے جنتی جنت دے پلگا تے بیٹھے ہون گے تے سورہ یوسف تے سورہ رحمان مدے لے لے کے پڑھتے ہون گے جنتی جنت اندر کیویں پڑھن گے لو ذرا قرآن سن لو تے قرآن سن کے جھوم جاؤ تڑپ جاؤ کھلکھلا جاؤ لہلہا جاؤ جنتی کیویں پڑھن گے جنت اندر فرمایا بسم اللہ الرحمن الرحیم الرحمن ذرا اینڈ تے پوری محبت پوری وفا پورا پیار چاہیے جنتی کیویں پڑھن گے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا بالميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو الأسد والريحان فبأي آلاء ربكما تكذبان اللہ انہاں سارے دے سینے اج قرآن دے نور نال منور فرما پانی نہ پینا ہے نہ پین دینا ہے کیوں جی ٹھیک ہے نا نہ پینا ہے نا ذرا ایک باری محبت نال کہو سبحان اللہ گاج کے دو میں چوک کے کہو سبحان اللہ مینو انشاءاللہ بڑا یاد ہے میں ساریاں تہاڈے فرمائشیں پوریاں کرنی ذرا تہاڈی ٹوڑک دا کر لواں ہیں جنہ چیزاں دی ضرورت ہے اللہ دی قسم نوجوان تباہ ہو گیا ہے بالکل آخری بات اینڈ تے تہاڈیاں فرمائشاں ساریاں پوریاں کراں گا حدیث دے راوی حضرت انس بن مالک نہ بولے اجے رضی اللہ تعالی عنہ پتہ کون ہے انس نبی پاک دی 2286 حدیث دے راوی کنیاں حدیثاں 2200 تے ایتھوں ہن کو منڈا کھڑا کرو ہاں کوئی بھاویں 12 سالاں دا بچہ ہی کھڑا کرو پوچھو انہوں کھلاڑیاں دے پاکستان دے کھلاڑیاں دے نام کنے نے فرق کر کے دسے گا ہنے کو منڈا کھڑا کرو پوچھو فلاں اداکار دا نام کی فوراً دسے گا ہنے کو منڈا کھڑا کرو پوچھو فلاں گلوکار دا نام کی فرق کر کے دسے گا میرے نوجوان نو نہیں یاد رہ گیا تے رب دا قرآن یاد نہیں رہ گیا
نہیں یاد رہ گیا تے نبی دے یاراں دے نام نہیں یاد رہ گئے. حضرت انس بیان کر دینے جگہ دے پیر فرمان دینے من جلس الى قینت یسمع منها صبح فی اذنہ الآنک یوم القیامہ. آقا فرمان دینے جڑا بندہ گانے والی مجلس اختیار کرتا رہا, گلوکاری والی مجلس اختیار کرتا رہا, گانے سندا رہا یا گانے والی مجلس سے بہندا رہا, گانا سندا سندا مر گیا, آقا فرمان دینے کل قیامت دا دن ہوئے گا, اللہ اس بندے دے دونوں کرنا دے اندر شیشہ تے تانبا پگھلا کے پا دیں گے. توبہ توبہ اللہ میری توبہ. نوجوان نالے موٹر سائیکل چلاندہ ہے, ایک لپی ادھر لائیے ایک ادھر لائیے, کوئی پتہ نہیں پچھو جویں کو مرضی ہارن دے وے, پتہ ادو لگدا جدو دڑال ہوندی تے پھر ماں بھی آندی میرا پتر شہید ہو گیا. یہ چنگا شہید ہے. سرکار نے فرمایا جیڑی حالت مرو گے اسے حالت اٹھائے جاؤ گے. بندہ قرآن پڑھدا مر گیا تے قرآن پڑھدا اٹھے گا. دعا کرو اللہ انجی کر دے وے. بندہ نعت پڑھدا مر گیا سرکار دی نعت پڑھدا اٹھے گا. جے کو گانا سندا مر گیا اوے ہون تے منڈے منڈے رہ گئے. اللہ دی قسم ہے کئی بابیاں دا کوئی حال نہیں. کئی تے ماشاءاللہ ساڑے بزرگ آ کے تہجد دی اذان پڑھتے نے اللہ اللہ کر دے. کئی بابے ساڑے استاد محترم شیخ محمد اکرم مدنی صاحب جنہاں کو میں حدیث پاک پڑھی ہے نا, استاد جی فرماتے ہیں ایک دن میں جا رہا تے بابا ایک سائیکل تے امرود پہ ویچے تے انہیں گندے گانے لائے. استاد جی آندے نے میں کار دا شیشہ تھلے کر کے آکھیا بابا جی بزرگو اے گانے بند کر دیو. آندا جا مولوی کام کر, میرا گانا قبر چ منکر نکیر بھی بند نہیں کرا سکتے. کی بن گیا یار, سانو ہو کی گئے, کیڑے پاسے قوم ٹر گئی. حدیث دی راویہ اماں جی عائشہ صدیقہ تواڈیاں فرمائشاں پوریاں ہون لگیاں نے. حدیث دی راویہ اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ ایویں نہیں تسی بولنا, ہن بولو گے انشاءاللہ. کون عائشہ؟ عالمہ عائشہ. کون عائشہ؟ فاضلہ عائشہ. کون عائشہ؟ قرآن دی قاری عائشہ. کون عائشہ؟ محدثہ عائشہ. کون عائشہ؟ مفسرہ عائشہ. کون عائشہ؟ خطیبہ عائشہ. کون عائشہ؟ ادیبہ عائشہ. اور کون عائشہ؟ نہایت خوش نصیبہ عائشہ. کون عائشہ؟ چپنستان نبوت دی اندریبہ عائشہ. ایویں تنی میرے قاری صاحب دہائیاں دے گئے. حضرت خطیب شیعہ قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی اللہ قاری صاحب جتھے لیٹے نے کروڑ کروڑ جنت الفردوس عطا فرما. اللہ قاری صاحب دی قبر نو جنت دے باغ چ باغ بنا. قاری صاحب نے پڑھنا کہنا, قاری صاحب فرمایا کرتے سن اونچی عظمت ہے امی شادی. نا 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 جڑا امی دا پتر ہے دوویں چک کے کہے سبحان اللہ. اونچی عظمت ہے امی اے شادی. ذرا بولنا میرے نال لڑ. امی دا پتر بولے گا انشاءاللہ, امی دا روحانی بیٹا بولے گا انشاءاللہ. بولنے میرے نال اونچی عظمت ہے امی. میں سپیکر تو منہ سیر تے کرنا ہے, تیری آواز سنی فیصل آبادیہ امی دے نام تے کنہ کو بولنا ہے اونچی عظمت ہے امی. گونجے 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 مسجد گونجے ذرا. مولانا عثمان گوندلوی صاحب, حضرت مولانا عثمان گوندلوی صاحب, نعرہ تکبیر. دیکھ لو انصاف ہے, زور میرا لگتا میں تے نعرے عثمان صاحب دے لگ رہے ہیں. دعا بچے بات قرآن دا قاری بنا. جی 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 اللہ تعالیٰ دعا کرو اللہ تعالیٰ حاجی سجاد صاحب دے بیٹے نو قرآن دا قاری بنائے. انہاں جو بڑی خدمت کی تھی علماء دی, کتے بٹیرے کتے دیسی کوکڑ ہیں کتے فلاں. دعا کرو اللہ انہاں جنت دے بٹیرے کھوائے, اللہ انہاں جنت دی مچھی کھوائے. تے لگدا تواڈے منہ چ بھی پانی آ گیا, اللہ تانوں بھی کھوائے. پھر میں کی کہہ رہا بھلا, کی سنا رہا ہے, کی سنا رہے ہیں. بولنا ذرا میرے نال وفا کرنی, گل بالکل اینڈ ول چلے گی. پڑھنا ذرا میرے نال اونچی عظمت ہے امی. گج کے بولنا ذرا اونچی عظمت ہے امی اے شادی. اونچی عظمت ہے امی اے شادی. جیڑی ہر مومن دی ماں دی سے او صدیقہ مطہرہ منورہ دی سے تے حبیبہ حبیب خدا دی سے اونچی عظمت ہے امی اے شادی. تے گل سنیا ذرا فیصل آبادی ہو.
हिया लका या मुहम्मद। आवाज सुननी थोड़ी मैं। हिया लका या मुहम्मद, हिया लका हिया लक हिया लका हिया लका हिया लका या मोहम्मद पैगाम आया। अम्मी ऐशा तेरा बदा सलाम आया। जरा तू कहने सलाम आया, सज्जा हाथ चुक के बोलना, सारे बोलना, टिल्ला के बोलना। हिया लका या मोहम्मद पैगाम आया। चुकी जरा सज्जाद। अम्मी ऐशा तेरा बदा सलाम आया। हाजी साहब, अम्मी ऐशा तेरा बदा सलाम आया। बोलना बोल जरा, अम्मी दा पुत्र बोले जरा, अम्मी दा बेटा बोले जरा। अल्लाह दी कसम है मैं नहीं वेंदा पिया, सोना रब ते तेनू वेंदा पिया ना। बोलना जरा, अम्मी ऐशा तेरा बदा सलाम आया। सारे यार, अम्मी ऐशा तेरा बदा सलाम आया, सलाम आया, सलाम आया। अम्मी ऐशा तेरा बदा सलाम आया। वाह हाजी अजीजुर रहमान साहब, अल्लाह मेरे हाजी साहब दे गुलशन व आबाद फरमा। हिया लका या मोहम्मद पैगाम आया। अम्मी ऐशा तेरा बदा सलाम आया, सलाम आया, सलाम आया। तत्हीर दी चादर दी जगमग सारी दुनिया ते रोशन ज़ियादी से ऊंची अज़मत है अम्मी ऐशा दी। कदी दिया जे मौका फिर तुहानू सुनावांगा सीरत अम्मी ऐशा, फिर चढ़ी ला देंगे इंशाल्लाह। जी जी बिल्कुल बिल्कुल इंशाल्लाह। अम्मी जी ऐशा सिद्दीका फरमांदियां ने सिर्फ 2 हदीसा फिर तुहाड़ियां फरमाइशा। अम्मी जी फरमांदियां ने मम्मा तव जल्दी जल्दी मम्मा तव इंदहु जारियतुल मुगन्नियतुल फला तुसल्लु अलैहि। आका फरमाते ने जेड़ा बंदा इस हाल विच मर गया, ओदे घर विच गाना चलदा है, ओदी बैठक विच गाना चलदा है, ओदी हवेली च गाना चलदा है। आका फरमाते ने खबरदार उस बंदे दी नमाज जनाजा भी ना पढ़िया जे। अज हर घर विच गाना है, पैगामे कुरान नोट कर लो। हर घर विच गाना है, तेरी बैठक च गाना है, तेरी गड्डी कार विच गाना है, तेरी फैक्ट्री च गाना है, कोई बाजार च गाना है, गली च गाना है। फैसलाबादिया मैं मिंबर ते बैठा, जे तू गलत ना कवे ते नौजवाना तेरी जेब विच गाना है। क्यों जी है कि कोई ना मज़ा ते तां सी ना, तेरा मोबाइल बोले ते तेरे मोबाइल चो कुरान दी आवाज़ आए। क्यों जी कादी आवाज़ आए? और तेरी फरमाइश पूरी होने लगी, तेरा मोबाइल बोलने ते आवाज़ आए। अल्लाह ताला फरमाते ने नून वल कलम वमा यस्तुरून। वाह सैयद केड़े वेले याद आ गया है, सैयद अब्दुल गनी शाह रहमतुल्लाह अलैह। दुआ कर जिथे मेरा सैयद लेटे अल्लाह कब्र मुनव्वर कर दे। अल्लाह सैयद दरजात बुलंद फरमा। मेरे सैयद ने कहना तेरिया फरमाइशा पूरी करा। मेरे सैयद ने कहना अल्लाह ताला फरमाते ने नून वल कलम वमा यस्तुरून मा तब निअमत रब्बिका बिमजनून व इन्न लका लाजरन गैर ममनून। उस्मान साहब, व इन्न लका लाजरन व इन्न लका लाजरन गैर ममनून व इन्नका लअला खुलुकिन अज़ीम। कहना मेरे सैयद ने और 4 चुफेरे पई। हाजी साहब, हाजी अब्दुल कुद्दूस साहब, हाजी अजीजुर रहमान साहब, हाजी सज्जाद साहब, मेरे सैयद ने कहना और 4 चुफेरे पैया सोने दिया तुम नानी
कट दियो गाने नौजवानों, उड़ा दियो गुलकारा, उड़ा दियो अदाकारा, अपने मोबाइल ते बैल लाओ। और चार चुफेरे पईया सोने दिया तुमानी, खुला का मिठा सो शैद कर दिता तुमानी। अल्लाह ले आवे मौका मैं कदम जा चुमानी, हो जाए गुनहगार उत्ते फजल गफ्फार दा नाम मुहम्मद वाला। ते किते मेरे सैयद ने कहना, गुलिस्तान में जाकर मैं हर गुल को देखा। हाय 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 हाय, अल्लाह किथे आवाज चली गई। गुलिस्तान में जाके मैं हर गुल को देखा, ना तेरी सी रंगत ना तेरी सी बू, निकल जाए फैसला बदिया, निकल जाए जा मेरी तेरे कदमों के नीचे, यही दिल की हसरत यही आरज़ू। तो फिर मेरे यज़दानी ने कहना, और तनवार देवा मैं मनवार देवा। गज के कहो सुभान अल्लाह, दोवें हाथ चुक के कहो सुभान अल्लाह। और परेशान हो तकरीर मुकल ओ नहीं मेरा साहब, एक मौलाना साहब से उन्होंने तकरीर शुरू करनी आती थी तो मुकानी नहीं सी आती। क्यों जी, तकरीर शुरू करनी आती थी तो मुकानी नहीं आती सी। वो एक दिन गया हाजी जी दरमान साहब को, कह लगा हाई साहब मैनू बड़ा मसला है। हाई साहब कह लगे दस बई तेन की मसला है, मेरे को बड़े मसले का हल है। आंदा हाई साहब तकरीर शुरू करनी आती मुकानी नहीं आती। हाजी साहब कह लगे कमलिया मुकानी होए तो पढ़िया कर आखिर दावाना। उस्मान साहब आ गए ने, मैं भी पढ़न लगा की पढ़ना आखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। वो याद करता रहा करता रहा करता रहा। हाजी अली दुरमान साहब ने जलसा रखा सी ताकरात सी, उन्होंने टाइम मिल गया 15 मिनट। किन्ने मिनट सारे बोलो यार किन्ने मिनट? 15 मिनट मिल गया टाइम। उन्हें तकरीर शुरू कर दी। जदों होए ना मिनट 14 हाजी अब्दुल कदूस साहब उन्होंने एंड ते कहना भुल गया मैं कहना की, फस गया बेचारा। वो 15 की 20 25 30 घंटा कोई जनाब उन्हें शलवार खिंचे, कोई घड़ी विखावे, कोई मोबाइल विखावे, कोई पैर में हथ लावे, कई हथ बननो कर्मा लिया बस कर। उन्होंने कहना भुल गया एंड ते कहना की, आंदा चंगा फिर इन्ना लिल्लाह व इन्ना इलैहि राजिऊन है। मेरा वो हिसाब नहीं इंशाल्लाह मैं मुकान लगा। मेरे कायद ने की आखना जरा तरफ जा, हाय तनवार देवा मैं मनवार देवा। फिर आखो सुभान अल्लाह। मैं तुहानू होशियार बेदार छड़ना है। ओए तनवार देवा मैं मनवार देवा, मदीने दे चन तो मैं चनवार देवा। चन नू ही करके दुखनवार देवा, मैं से नबी तो वतनवार देवा। मदीने दे फुल तो चमनवार देवा, मैं औलाद पैना पाईवार देवा। मैं औलाद पैना पाईवार देवा, सने बीवियां बाप माईवार देवा। ते गल सुन ले फैसला बदिया ताक रात मैं दुआ करांगा अल्लाह सुनिया। जेड़ा बंदा इस जुमले ते तड़प के दोवें हाथ चुक के सुभान अल्लाह कह देवे, मैं बड़ी वड्डी दुआ दे लगा। अल्लाह उन्हों कमली वाले दा खाब च दीदार करा दे। गल सुन ले, मैं औलाद पैना पाईवार देवा, सने बीवियां बाप माईवार देवा। मैं सरदार जग तो मेरे वाल तक ना, ओ सरदार जग तो मैं जगवार देवा। ओदी जुती तो मैं पगवार देवा। माशाअल्लाह माशाअल्लाह। गज के जरा रहबरो
اٹھ کے نوجوانہ نعرہ مار ذرا اٹھ کے نعرہ مار ماشاءاللہ. ہاں اللہ انہاں پروانیاں دا پیار قبول فرما. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا آخری زمانے اندر انج دے لوگ آ جان گے جڑے نمازاں بھی پڑھتے ہون گے, کلمہ بھی پڑھتے ہون گے, روزے بھی رکھتے ہون گے, او دے باوجود انہاں دی شکلاں تبدیل کر دتیاں جان گیاں. صحابہ عرض کردے نے سونیا کلمہ نہیں پڑھتے ہوں گے؟ آقا فرماندے نے کلمہ بھی پڑھن گے, نمازاں بھی پڑھن گے, حج بھی کرن گے, لیکن موسیقی نال بڑا پیار کرن گے, گانے نال بڑا پیار کرن گے. گانا سن دے موسیقی سن دے سو جان گے, صبح اٹھن گے انسان نہیں ہون گے, رب انہاں نوں باندر تے خنزیر بنا دے گا. انتظار کرو وقت آنے والا ہے. دعا کر اللہ سانو گانے جیسی لعنت کو محفوظ فرمائے, اللہ سانو قرآن نال پیار نصیب فرمائے, اللہ سانو رحمت دا قرآن دا حقدار بنائے. میں انہا ہی الفاظ تے اتفاق کرنا. اللہ منو توانو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. صدق اللہ العلی العظیم وصدق رسول. زندگی پھر ایسا ماشاءاللہ نا 1 گھنٹہ تے 22 منٹ تقریر ہوگی الحمدللہ. 1 گھنٹہ تے 22 منٹ تے تسی سارا کچھ آج ہی سن لے, اگلے سال تسی میں بلانا ہی کوئی نہیں. آج صاحب نے میرا بڑا پیار ہے, حاجی عزیز الرحمان صاحب 2 سال ہو گیا سن. آج صاحب میں بار بار آندے بھی ساڈی مسیتے بھی آؤ. اج اللہ لے ہی آیا ہوں, اللہ لے تے ہوں آندے نے بھی کٹھا ایک اور کٹھا ہی چو رہی ہے. اللہ تعالیٰ حاجی صاحب دا پیار قبول فرمائے. ہوں کیڑا کچھ رہ گیا, سارا کچھ تو سنا دیتا ہے. ہاں جی لو جی ایک سن لو تے چج دی سن لو تے جیڑی مرضی سن لو. ہاں جی دسو, ایک سن لو تے چنگی ٹکا کے تے سارے نے فیس لئی آؤ تے سنی جاؤ. اللہ مینو لینا پھرو اینا شہراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ. واہ فیصلہ آبادی, اللہ تمہیں سلامت رکھے. اللہ اللہ بولنا پینا ہے. اللہ اللہ مینو لینا پھرو اینا شہراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ. اچھی آکھو سبحان اللہ. بس کر دیاں مکا دیاں جیدے کہنا نہیں تو اڑا کہڑا جور پہ لگتا ہے. اللہ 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 پھر اچھیا کو سبحان اللہ رکے لئی آؤ تے سنی جاؤ ماشاءاللہ. اللہ اللہ پیارے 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 توڑے نا. اور ایک کہڑا میں اپنے کو رکھنے نے اللہ دی توفیق نال, توجہ اللہ دی توفیق نال میں نا پانی پیچھے رکھو ذرا. ہاں آج پانی پیچھے رکھو. آج ہی سجاد صاحب اللہ برکت دینا, بٹیرے یہ کھوائے نے, گلا آپ ہی چلتا جا رہا ہے ماشاءاللہ الحمدللہ. اے انشاءاللہ جڑی تسی میری خدمت کر رہے ہو نا, میں اپنے اتنے علاقے اندر کھڑیا خاص اندر میں اپیل نہیں کرنے لگا, ویسے تو دسن لگا. کھڑیا خاص اندر اوے رب دی مرضی ہے, او اللہ جندے کولو چاہے اپنے دین دا کام لے لے. او چاہے تے ابا بیلا کولو ہاتھی مروا دے. کیوں جی؟ او چاہے تے ابا بیلا کولو ہاتھی مروا لے. او چاہے تے نکی دی چڑی کولو ہیں ہاتھی مروا دے. صدقے جاواں قربان جاواں. او رب چاہے تے میں نکمے کولو 1 کنال دے اندر اپنا گھر ور بنوا. الحمدللہ جاؤ جا کے دیکھو کھڑیا خاص قصور دے قریب الحمدللہ 1 کنال دے اندر میں دین دا مرکز بنایا ہے. اللہ دی توفیق نال 50 لاکھ روپے دی جگہ خرید کے الحمدللہ عظیم و شان مرکز بن گیا ہے. ہر مہینے دا دوسرا جمعہ ہوتے میں خود پڑھا رہے ہیں. مرکز کچھ مقروض ہے 8 لاکھ روپے دا ہے. تسی دعا کرنی ہے اللہ اپنی رحمت نال ساڑے مرکز دا قرضہ لا دے.
اوے میں اپیل نہیں کر رہا، دعا کروا رہا تھوڑے کو، دعا بھی نہیں کرتے. اللہ ساڑے مرکز دا قرضہ لا دے، اللہ ساڑے مرکز دا قرضہ لا دے. انشاءاللہ اتر جائے گا انشاءاللہ اللہ دی رحمت رہا. 8 لاکھ روپیہ قرض ہے. میں گزارش کراں گا، میں اپیل نہیں کرنے لگا، کوئی ساتھی محبت کرنا چاہے مرکز واسطے تقریر دے بعد مینوں مل سکتا ہے. اللہ تانوں جزائے خیر عطا فرمائے تاکہ تہاڈا حصہ اس نیک کم وچ پی جائے. میں کی سنا رہا؟ مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ. دل کردا ہے میں روزے دے پاس ہوواں، دل کردا ہے میں روزے دے پاس ہوواں، اس جنت تو کدی نہ اداس ہوواں. لکھیا جاواں اوے فیصلہ آبادیو، لکھیا جاواں میں لکھیا جاواں بلالا تے زبیراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ. مینوں فرصت نہیں جے لوکو بغداد جان دی، مینوں فرصت نہیں جے لوکو بغداد جان دی، مینوں فرصت نہیں جے لوکو بغداد جان دی. کوفہ پٹن جمے ملتان جان دی. تے میرے وال تاکو فیصلہ آبادیہ اکھاں ٹھنڈیاں اے اکھاں ٹھنڈیاں، اکھاں ٹھنڈیاں نہ ہونے نہ شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ. تے میرے یاراں دا ڈر چلو میں کہ کر ہن پورا ہی کر دیاں کتے وہ ایسا مسجد اللہ صاحب ہی نہ ہو جائے ممبر تو تھلے لے جا پھر باؤں پھڑ کے بہا دین ہے. اتنے انج بھی ہویا ہے ایسا مسجد فیصلہ آباد واحد مسجد ہے جتنے 4 جمعے پڑھانے ہوئے ہیں، مولوی ایک فیس بھی ایک تے جمعے 4 ہیں. اللہ تعالیٰ پنجابی صاحب کو صحت عطا فرمائے. میں نہ یقینی گل ہے بڑا پروانہ ہے قرآن پاک دا حاجی عطا الرحمان پنجابی صاحب، اللہ انہوں نے صحت والی ایمان والی سلامتی والی زندگی عطا فرمائے. آئیے توجہ گیریے میں کرنا جانا. ہاں ٹھیک ہے نا؟ کیوں جی ٹھیک ہے؟ آئیے توجہ کیجئے میں کرنا جانا. اللہ پاک نے کی فرمایا ہے، سن سن ذرا دھیان نہ سن میں کرنا جانا. اللہ پاک نے فرمایا ہے ان الذین قالوا ربنا اللہ. حافظ صاحب نے پھر کہنا، حافظ محمد عبداللہ صاحب شیخ پوری رحمت اللہ علیہ للکار پانی تے کہنا مخلوق خدا دی ایک پاسے. ایک جملہ میں بولنا ہے ایک دوسری ذرا ہاتھ چوک کے بولنا ہے مخلوق خدا دی. تسی کہنا ہے ایک پاسے سارے بولنا ہے مخلوق خدا دی. گج کے ذرا آواز آئے مخلوق خدا دی. ایک پاسے محبوب رپانا، ایک پاسے سارے جگ دی دھرتی، ایک پاسے ساڈا عرب سہانا، ایک پاسے فیصلہ آبادیہ وضوعاں دیاں چمکاں. تھوڑی آواز سنی میں سپیکر تو منہ پرا کر کے وضوعاں دیاں چمکاں. میں کلا تے تسی سارے وضوحا دیاں چمکاں. اچھا انج نہیں پھر ادھر والیاں دا تے ادھر والیاں دا مقابلہ ہے. ادھر والے انج سمجھو مکے والے اللہ انہاں نوں چھیتی مکے لے جائے تے ادھر والے مدینے والے اللہ کرے سیدھے مدینے جان تے تسی سیدھے مکے جاؤ. تو ہن ویکھنے آ جتدا کیڑا مکے والا کہ مدینے والا پتہ کرنا ذرا. وضوحا دیاں چمکاں نہیں بولے جے مکے والے نمبر لے جا رہے ہیں وضوحا دیاں چمکاں. اور مدینے والے ہو وضوحا دیاں چمکاں، وضوحا دیاں چمکاں. ایک پاسے چہرے دیاں دمکاں، ایک پاسے واللیل سیائی، ایک پاسے زلفاں دا سجانا، ایک پاسے تے سن ذرا دھیان نال سن ذرا اونوں تاج یاسین دی
او پاکدا اے تڑپی ذرا تڑپی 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 اوے انو تاج یاسین دی او پاکدا اے او تا مرشد سارے جگ دا اے نو تاج یاسین دی او پاکدا اے او تا مرشد سارے جگ دا اے او ایک کشتی دا زامن ایک پاسے ساری امت دا مہانا ایک پاسے تے دوجا شیخو پوری انہیں پھر اپنے انداز سے کہنا دعا کرا اللہ شیخ القرآن دی بھی قبر منور فرمائے میرے قائد نے قرآن پڑھنا کیوں جی سناوا قرآن شیخ القرآن دی طرف سے قرآن سناوا میرے شیخ نے قرآن پڑھنا تے کہنا مولا کریم نے فرمایا ہے الذین یتبعون الرسول النبی الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل تے پھر ترجمہ کرنا کہنا نال پیار دے کول بٹھان مینو پھر آکھو یار سارے آکھو یار نال پیار دے کول بٹھان مینو آکھن پی کو سر میں پلان والا تے بجھ گئی جد سونا نظر آیا مل پیا قرآن سنان والا تقدیر میری اج چمک اٹھی کتھے میں تے کتھے او شان والا حسین رج رج ویگ رسول سونا نالے پڑھ سبحان بنان والا تے کتے میرے شیخ القرآن نے کہنا او تساں پہ ہی فیصلہ بولنا ہے بولنا ہے تساں پہ ہی فیصلہ سارے بولو تساں پہ ہی فیصلہ اوے کر لینا اے مجلس خاصا امان دی جتھے نیوی پا لئی نبیاں نے آکھو جتھے نیوی پا لئی میں اصل چپ تا کر رہا تو اڈی آواز سننے واسطے جتھے نیوی پا لئی نبیاں نے کی رہ گئی گل امام دی جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلامہ دی آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلام دی تے آخری آرڈر تے میرا سلام ہائے ہائے میرے بھائیوں میرے ویروں ہون بڑی سبحان اللہ نکلے دی ہے ادھر آنکھوں نا سبحان اللہ ٹیٹ ہو کے آنکھوں سبحان اللہ ہائے ہائے میرے بھائیوں میرے ویروں کتنا سونا نبی ہے کتنی شان والا نبی ہے اللہ فرمائے دے سونے نبی پاک دے بارے دعا کرو اللہ کاری یاسین بلوچ صاحب سے عطا فرمائے مستجاب الدعوات استیجے جتھے ملن تو انوکاری یاسین بلوچ صاحب انہوں کو دعا کرایا تھی جدو پھر اللہ جانتا ہے پڑھیا کر دنے آئے آئے میرے بھائیوں میرے بیوں اللہ فرمائے دے سونے نبی پاک دے بارے فرمائے قد نرا تقلبا وجہک فی السماء ذرا ٹائٹ ہو کے پھر آنکھو سبحان اللہ موڑا آنکھو سبحان اللہ کتنا پیارا نبی ہے کتنی شان والا نبی ہے ہائے ہائے میرے بھائیوں میرے ویروں سونا نبی دا چہرہ سونا نبی دا چہرہ چودھویں دے چند وانگو سونا نبی دا چہرہ چودھویں دے چند وانگو سونا نبی دا چہرہ چودھویں دے چند وانگو قادو زلفا لٹمر رشمی کا مند وانگو آنو تے شانو سونا سارے جہانو سونا آنو تے شانو سونا سارے جہانو سونا کس نے ورفانا پایا رتبہ بلند وانگو اور میں ہینڈ بریک کھچوں ہینڈ بریک
اینڈ برے کتوں فیصلہ آبادی ہو اینڈ تے پوری محبت چاہیے پورا پیار چاہیے جدے سینے اندر سرکار دا پیار ہے جدے سینے اندر سرکار دی محبت ہے دونوں چک کے اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو کے اینڈ تے گج کے کہنا سبحان اللہ جنہ پیار ہے سرکار نال اونا بولنا ذرا محبت نال اللہ دی قسم میں نہیں ویندا سونا رب ویندا اینڈ تے پوری محبت پوری وفا پورا پیار چاہیے کھڑے ہو کے ٹائٹ ہو کے سبحان اللہ چاہیے کتنا پیارا نبی ہے میں صدقے سونا مکھڑا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکڑا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکڑا ویکھاں تے کٹ جائے دکڑا من ہریا ہوے چکڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سپنیاں نے کیریاں کوئی چہرے نو تلوار گئے کوئی چہرے نو تلوار گئے تلوار دی کوئی تار گئے کوئی بجلی دات مکار گئے میں چند گوائیں صاف نہیں چند دات چہرہ صاف نہیں چند یام بکے دید دا بدلا کے آوے عید دا جا پوچھ لے حبشی بلال نو جس بکھا یامینہ دلال ایک باری موڑ آکھو سبحان اللہ چل صحیح ہے کہ نہیں باقی انشاءاللہ پھر صحیح اے پرسوں اے بی سی روڈ تے سبحان اللہ مسجد دے اندر ہاں انشاءاللہ پروگرام ہے پرسوں 29 دی رات سبحان اللہ مسجد اے بی سی روڈ تے شیخ سلیم صاحب والی مسجد دے اندر انشاءاللہ میں حاضری ہوتے دیاں گا اللہ دی توفیق نہ لاہور ایک پروگرام ہے وہ کر کے انشاءاللہ سیدھا سبحان اللہ مسجد جاواں گے اور او دے بعد اے جڑا جمعہ آ رہا ہے 12 اپریل والا یاد کر لو تاریخ کیڑی تاریخ 12 اپریل والا جمعہ انشاءاللہ کمال آباد ربانی مسجد جتھے شیخ عبدالمنان راسخ حفظہ اللہ تعالیٰ جمعہ پڑھا دے رہے ہیں آج کل انہوں نے چھوٹے بھائی قاری منیب الرحمان راسخ صاحب جمعہ پڑھا رہے ہیں انشاءاللہ انہوں نے مسجد کمال آباد ربانی مسجد اندر 12 اپریل والا جمعہ اور اس تو اگلا جمعہ انشاءاللہ سبحان اللہ مسجد اے بی سی روڈ انشاءاللہ 19 اپریل والا جمعہ اتھے پڑھاؤں گے جڑے ساتھی تشریف لینا چاہ لے آؤ اللہ منو تو انو عمل دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين